در تیرا جد تیک بدقسمت گدا بھلا روے، تنگیاں دا اوہدے تے جھکھڑ جیہا جھلا روے۔ تے بادشاہ قلعیاں دے پھاٹک مار سوندے رات نوں، توں سدا جاگیں تے تیرا در سدا کھلا روے۔ خودی کا سر نہاں لا الہ، واہ واہ، الا اللہ، لا الہ الا اللہ۔ واہ۔ خودی ہے تیغ فساں لا، سبحان اللہ، الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ کیا ہے تو نے متاع غرور کا سودا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا ہے تو نے متاع غرور کا سودا۔ فریب سود و زیاں۔ واہ واہ۔ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ تیتھوں بے آس کدی کوئی سوالی نہ گیا۔ شاہ گدا کوئی، کوئی عالی موالی نہ گیا۔ واہ واہ۔ چور، مکار، دغے باز، فریبی، ظالم آ گیا جو وی تیرے در تے، اوہ خالی نہ گیا۔ سرکار دے در ولے رہندی اے نظر میری۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ۔ اس در دی گدائی تے ہوندی اے گزر میری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آ جاوے مدینے توں کوئی چٹھی میرے ناں دی۔ واہ، واہ۔ آ جاوے مدینے توں کوئی چٹھی میرے ناں دی۔ ماشاءاللہ۔ راہ تک تک قاصد دا تھک گئی اے نظر میری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ راہ تک تک قاصد دا تھک گئی اے نظر میری۔ سلطان، سلطان مدینے دیا، میں منگتا تیرے در دا، آقا میں منگتا تیرے در دا، میں منگتا تیرے در دا۔ تم تیری سخاوت دی ماشاءاللہ، ماشاءاللہ۔ خالی جھولی ہے بھر میری۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تم تیری سخاوت دی، خالی جھولی ہے بھر میری۔ ماشاءاللہ۔ مولا خدا دے نور دی نوری ضیا تسی۔ واہ واہ، واہ واہ۔ بعد از خدا تے ہو تسی، جے نہیں خدا تسی۔ جے سد لیں قدماں وچ سوہنا۔ واہ۔ شہر مدینے جاواں میں۔ ماشاءاللہ، واہ، واہ۔ جے سد، ماشاءاللہ، لیں قدماں وچ سوہنا، شہر مدینے جاواں میں۔ واہ۔ قدم قدم دے، آہا، سیس نوا کے ستے لیکھ جگاواں میں۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ قدم قدم دے سیس نوا کے ستے لیکھ جگاواں میں۔ وانگ پھلاں دے دل کھڑ جاوے، جے گھر میرے ماہی آوے۔ واہ۔ نال ادب دے، نال ادب دے پلکاں اتے، واہ، واہ، پیار دے دیپ جلاواں میں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نال ادب دے پلکاں اتے پیار دے دیپ جلاواں میں۔ او چل میلے نوں چلیے۔ ویکھنا نہ بھلنا، ماں بولی دا ماں ورگا مٹھا تے مٹھار چینل میلہ نیوز۔ اپنے دیس پنجاب دے سارے رنگ گھر بیٹھیاں ویکھن لئی میلہ نیوز نوں ہُنی سبسکرائب کرو۔ رونق ہو جاؤ جھٹ وے، چل میلے نوں چلیے۔ او رونق ہو جاؤ جھٹ وے، چل میلے نوں چلیے۔ ملاں کڈھ کڑتے دے وٹ وے، چل میلے نوں چلیے۔ ہائے چل میلے نوں چلیے۔ او چل میلے نوں چلیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع خدا دے ناموں، جس دا جوڑ جواب نہ کوئی، جس دی رحمت بخشش والا انت حساب نہ کوئی۔ دنیا بھر وچ وسن والے پنجابیو تے ساڈے پیارے ویکھن والیو، السلام علیکم، ست سری اکال، نمسکار تے ڈھیر ڈھیر سلاماں۔ پنجابی ماں بولی دے زبان و ادب تے ثقافت دے فروغ تے ودھاوے تے چڑھتل تے سکھیا لئی شروع کیتے جان والے تہاڈے اپنے یوٹیوب چینل میلہ ٹی وی دے اتے تہانوں دل دیاں ڈونگھیائیاں توں ست بسم اللہ تے جی آیاں نوں آکھنے آں۔ پیاریو، ساڈی ایہہ بینتی اے بھئی اپنے میلہ ٹی وی نوں سبسکرائب کر لوو، نال بنیا ہویا ٹلی دا نشان ضرور دبایا جے، تاکہ ساڈے تمام تر نوٹیفیکیشنز ویلے سر تہاڈے تائیں اپڑ سکن۔ صاحبو، ساڈے ولاگز نوں لائک تے آپس دے وچ تے پنجابی پیاریاں دے نال شیئر ضرور کریا کرو، تے نالے سانوں اپنے کمنٹس وی ضرور بھجوایا کرو، جیہڑے کہ ساڈے لئی بڑی ہلاشیری دا موجب ہوندے نیں۔ تے نالے صاحبو، اسی تہاڈے کمنٹس دے چاننے اپنی گل بات نوں مزید نکھارن، شنگارن تے سوارن دا آہر تے جتن وی کردے رہنے آں۔ صاحبو، تہاڈے کائنڈ نوٹس دے وچ اے کہ اج کل اسیں اپنے پیارے پیغمبر اسلام، ختم المرسلین، نبی پاک حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وازواجہ وبارک وسلم، ساڈی سچی سرکار دے میلاد شریف دے سلسلہ دے وچ ہر روز محفل نعت سجاؤن دا اک بڑا ہی پیارا سلسلہ چھوہیا ہویا ہے۔ اج وی اسیں تہاڈے حضور جیہڑی محفل نعت شریف سجا کے تے پیش کرن جا رہے ہاں، اوہ بڑی اچیچی تے بڑی خاص میری سرکار دی محفل نعت ہے۔ ساڈے اج دے اچیچے پروہنے جیہڑے اج ساڈے سٹوڈیوز دے وچ تشریف لیائے ہوئے نیں، نہ صرف پاکستان بلکہ بین الاقوامی سطح دے ماشاءاللہ بڑے ہی معروف نعت خوان نیں۔ پاکستان دے تمام وڈے ٹی وی چینلز دے اتے تسیں اکثر اوہناں دیاں بڑیاں بڑیاں پیاریاں اردو دیاں، پنجابی دیاں نعتاں سماعت کر چکے ہو۔ اج اساں وی اوہناں نوں ترلا لیا سی جی، ساڈے لئی وقت کڈھو۔ اوہناں بڑی شفقت کیتی، تشریف لیائے ساڈی میلہ ٹی وی دی محفل نعت سجان دے واسطے۔ تے آؤ تہانوں ایہناں دے نال ملوانے آں۔ ایہناں دا نام نامی، اسم گرامی ہے محمد ذیشان مدنی۔ اس توں پہلے کہ میں اوہناں دی خدمت وچ گزارش کراں کہ حمد توں اج دی ساڈی اس پاک محفل دا مڈھ بنھن، میں حضور بابا پنجابی ڈاکٹر فقیر محمد فقیر صاحب دا اک حمدیہ چومصرعہ تہاڈی خدمت وچ پیش کرنا۔ بابے ہوریں لکھدے نیں بھئی در تیرا جد تیک بدقسمت گدا بھلا روے، تنگیاں دا اوہدے تے جھکھڑ جیہا جھلا روے، تے بادشاہ قلعیاں دے پھاٹک مار سوندے رات نوں، توں سدا جاگیں تے تیرا در سدا کھلا روے۔ سبحان۔ پیاریو، آؤ اس بادشاہ دی صفت سناؤن دا ترلا لینے آں محمد ذیشان مدنی ہوراں دے اگے۔ تے حضور، حمد توں ساڈی اج دی ایہہ پیاری محفل جیہڑی ہے، جی، ایہدا آغاز کرو، تہاڈی مہربانی۔ جی۔ جی سناؤ۔ ڈاکٹر محمد علامہ اقبال علیہ الرحمہ۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ واہ۔ حمدیہ اشعار، چند اشعار۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ خودی کا سر نہاں لا الہ واہ، واہ۔ الا اللہ، لا الہ الا اللہ۔ واہ۔ خودی ہے تیغ فساں لا سبحان اللہ۔ الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے۔ واہ، واہ۔ یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ صنم کدہ ہے جہاں، واہ۔ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ کیا ہے تو نے متاع غرور کا سودا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا ہے تو نے متاع فریب سودوزیاں۔ واہ واہ۔ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ یہ نغمہ، یہ نغمہ فصل گل لالہ کا نہیں۔ واہ واہ، واہ واہ، ماشاءاللہ۔ یہ نغمہ فصل گل و لالہ کا نہیں پابند، بہار ہو کہ خزاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بہار ہو کہ خزاں، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اگرچہ بت ہے جماعت کی آستینوں۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ اگرچہ بت ہے جماعت کی آستینوں میں، مجھے ہے حکم اذاں، مجھے ہے حکم اذاں، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ خودی کا سر نہاں، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ خودی ہے تیغ فساں، لا ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لو جی پیاریو، بڑی خوش الحانی دے نال، بڑے عجز و نیاز دے نال، بڑی عقیدت دے نال بارگاہ رسالت مآب دے وچ ساڈے اج دے پروہنے محمد ذیشان مدنی صاحب نذرانہ ہدیہ تبریک پیش کر رہے سن۔ صاحبو، ساڈی ماں بولی پنجابی دے وچ بڑی بڑیاں اچ پدھر دیاں نعتاں لکھیاں گئیاں۔ بابائے پنجابی ڈاکٹر فقیر محمد فقیر ہوراں دا میں اک واقعہ تہانوں ایتھے سناندا چلاں کہ آپ جی نوں شوق سی، آپ فیض احمد فیض، صوفی غلام مصطفیٰ تبسم، ہور بڑے بڑے جیہڑے اچ پدھر دے اپنے وقت دے شاعر سن، اوہناں دی خدمت دے وچ حاضر ہوندے ہوندے سن تے اوہناں اگے بینتی کردے ہوندے سن کہ تسی پنجابی اپنی ماں بولی وچ وی کجھ لکھو۔ اک واری پیاریو، بابائے پنجابی حضرت فقیر محمد فقیر مرحوم و مغفور حضرت علامہ اقبال دے در تے اپڑ گئے۔ حضرت علامہ دی خدمت عالیہ دے وچ حاضر ہو کے اوہناں اگے وی ترلا کیتا کہ تسی اردو دے مہان کوی ہو، تسی فارسی دے وچ ایسا کلام لکھیا کہ دنیا بھر دے فارسی بولن والے تہانوں استاد اور امام مندے نیں، تے اپنی ماں بولی پنجابی چ تسی کیوں نہیں لکھدے؟ ترلا کیتا بڑا حضرت علامہ اقبال دا کہ حضور، تسی پنجابی چ وی کجھ لکھیا کرو۔ علامہ اقبال محترم جیہڑے سن، اوہناں نے فقیر محمد ہوراں نوں، جیہڑے کہ اوس ویلے نوجوان سن، چھوٹی عمر دا بال سمجھ کے آکھیا کہ یار، میری زبان رواں نہیں ہوندی، میں لفظی بھنڈار نہیں سمجھدا اپنے کول اینا، تے میں اس واسطے اردو تے فارسی دے وچ ہی لکھی جانا۔ لیکن بابا جی نے جدوں ضد کیتی کہ حضور، سارا دن تسی پنجابی بولدے ہو، تہاڈے ماں جی تے والد صاحب ماشاءاللہ پنجابی بولدے رہے، تے تسی کوشش تے کرو۔ تے پیاریو، ساڈے گوجرانوالہ بار دے صدر رہے نیں، ارشد میر صاحب، اوہ اپنی کتاب وچ لکھدے نیں بھئی جس ویلے بہتا ضدے پئے تے کھہڑے پئے نا بابا جی فقیر محمد فقیر، تے حضرت علامہ اقبال جس کمرے دے وچ بیٹھے سن، اوہناں دے اوس کمرے دے وچ کندھ دے اتے اک رباعی لکھی سی۔ اوہ رباعی اس طرح سی، یا صاحب الجمال و یا سید البشر۔ سبحان اللہ۔ من وجهک المنیر لقد نور القمر۔ سبحان اللہ۔ لا یمکن الثناء کما کان حقہ، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایہہ ہن پہلے ترے شعر جیہڑے نیں نا عربی دے نیں، آخری فارسی دا۔ پہلے ترے مصرعے عربی دے نیں۔ حضرت علامہ نے اس چومصرعے، اس قطعے ول اشارہ کیتا تے نوجوان فقیر محمد فقیر نوں آکھیا کہ محمد دیا فقیرا، ایہہ محمد پاک دی شان وچ اک چومصرعہ لکھیا، ایہدا پنجابی ترجمہ کر ہاں پہلاں، تے فیر میں وی پنجابی چ کجھ لکھاں گا۔ تے پیاریو، راوی لکھدے نیں، کتب دے وچ لکھیا آیا کہ بابائے پنجابی ڈاکٹر فقیر محمد فقیر ہوراں اوہناں چونہہ مصرعیاں دا اوسے ویلے دو پنجابی دے مصرعیاں دے وچ ترجمہ کیتا موقع تے، فی البدیہہ۔ تے ترجمہ اس طرح کیتا بھئی مولا خدا دے نور دی نوری ضیا تسی۔ واہ واہ، واہ واہ واہ۔ بعد از خدا تے ہو تسی، جے نہیں خدا تسی۔ واہ واہ واہ۔ تے پیاریو، حضرت علامہ اقبال بڑے ہی خوش ہوئے۔ اوہناں آکھیا، پترا، پنجابی زبان کول توں جو ہیں، تے مینوں معاف ہی رکھ، میں اردو تے فارسی چ لکھاں گا، بہرحال میں کوشش ضرور کراں۔ تیرے ورگا وڈا شاعر ہے پنجابی وچ، تے مینوں کیہڑی اس پاسے طبع آزمائی دی ضرورت ہے۔ پیاریو، ایہدے تے بعد ازاں اوہناں پوری اک نعتیہ غزل لکھ دتی۔ تے نبی پاک سچے صاحب دی نعت دنیا دی کیہڑی زبان ہے جیہدے وچ نہیں لکھی گئی؟ آؤ اک واری فیر اپنے ویر محمد ذیشان مدنی ہوراں ول چلنے آں تے اوہناں دا ترلا لینے آں کہ کوئی ہور بڑی پیاری نعت سانوں عطا کرن۔ سرکار دے در ولے رہندی اے نظر میری۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ۔ اس در دی گدائی تے ہوندی اے گزر میری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آ جاوے مدینے توں کوئی چٹھی میرے ناں دی۔ واہ، واہ۔ آ جاوے مدینے توں کوئی چٹھی میرے ناں دی۔ ماشاءاللہ۔ راہ تک تک قاصد دا تھک گئی اے نظر میری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ راہ تک تک قاصد دا تھک گئی اے نظر میری۔ ایہو آرزو سینے وچ مراں شہر مدینے وچ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہو آرزو سینے وچ مراں شہر مدینے وچ، ہوواں دفن مدینے وچ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ روے ٹھنڈی قبر میری۔ اللہ اکبر۔ ہوواں دفن مدینے وچ، روے ٹھنڈی قبر میری۔ سلطان، سلطان مدینے دیا۔ اللہ۔ میں منگتا تیرے در دا آقا، میں منگتا تیرے در دا، میں منگتا تیرے در دا۔ دھم تیری سخاوت دی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ خالی جھولی ہے بھر میری۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ دھم تیری سخاوت دی، خالی جھولی ہے بھر میری۔ ماشاءاللہ۔ تا حشر روے یا رب، اکو کم لئی وقف ریاض، سرکار دی نعتاں وچ۔ اللہ، اللہ، ماشاءاللہ۔ ہووے عمر بسر ماشاءاللہ، میری۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سرکار دی نعتاں وچ ہووے عمر بسر میری، سرکار دے در ولے رہندی اے نظر میری۔ ماشاءاللہ جی، سبحان اللہ، سبحان اللہ۔ مدنی صاحب، اللہ پاک سچے صاحب دے حضور تسی بڑی پیاری حمد پیش کیتی۔ جزاک اللہ۔ فرزندِ پنجاب حضرت علامہ اقبال رحمۃ اللہ تعالیٰ علیہ ہوراں دی۔ اللہ پاک تہاڈی حاضری، آمین، تہاڈیاں مناجات، تہاڈی حمد اللہ پاک قبول فرمان۔ آمین۔ پیاریو، بابائے پنجابی ڈاکٹر فقیر محمد فقیر لکھدے نیں بھئی تیتھوں بے آس کدی کوئی سوالی نہ گیا، شاہ گدا کوئی، کوئی عالی موالی نہ گیا۔ واہ واہ۔ چور، مکار، دغے باز، فریبی، ظالم آ گیا جو وی تیرے در تے، اوہ خالی نہ گیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پیاریو، آؤ فیر چلیے۔ بڑا ہی سواد آ رہیا اے تے بڑے لورے میں وی لے رہیا تے تسی وی یقیناً لے رہے ہو۔ پیارے نبی پاک دیاں گلاں ہو رہیاں تے فیر ذیشان مدنی ہوراں اگے ترلا لینے آں کہ کوئی ہور بڑی پیاری سانوں نعت سنان، کیونکہ سچی سرکار ساڈے جیہڑے نیں، حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وازواجہ وبارک وسلم، انہاں دیاں نعتاں توں تے دل بھر ہی نہیں سکدا۔ مسلمان دا ایمان ہی مکمل نہیں جنی دیر تکر پیارے نبی پاک دے نال اوہدی محبت، اوہدا پیار عشق دی حد تک بلند نہ ہو جاوے۔ آؤ مدنی صاحب کولوں ہور اک بڑی پیاری نعت سننے آں۔ جناب مدنی صاحب، سناؤ جی۔ جے سد لے قدماں وچ سوہنا۔ واہ۔ شہر مدینے جاواں۔ ماشاءاللہ، واہ، واہ۔ ماشاءاللہ۔ قدماں وچ سونا۔ شہر مدینے جاواں میں، واہ۔ قدم قدم تے سیس نوا کے، ستے لیکھ جگاواں میں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ قدم قدم تے سیس نوا کے، ستے لیکھ جگاواں میں۔ تک تک کے میں گنبد ولے، تک تک کے میں ماشاءاللہ۔ گنبد ولے، پیاس بجھاواں اکھیاں دی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تک تک کے میں گنبد ولے، پیاس بجھاواں اکھیاں دی۔ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چم چم کے روضے دی جالی، اللہ اکبر۔ ٹھنڈ کلیجے پاواں میں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چم چم کے روضے دی جالی، ہاں، ٹھنڈ کلیجے پاواں میں۔ واہ، واہ۔ تے جے او جھات کرم دی پاوے، میں تے وی او ویلا آوے۔ واہ، واہ۔ جے او جھات کرم دی پاوے، میں تے وی او ویلا آوے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبز گنبد دی چھاویں بہہ کے، واہ، واہ۔ دل دیاں ریجھاں لاواں میں۔ ماشاءاللہ، سبز گنبد دی چھاویں بہہ کے، واہ، دل دیاں ریجھاں لاواں میں۔ تے وانگ پھلاں دے دل کھڑ جاوے، جے گھر میرے ماہی آوے۔ واہ، واہ، سبحان اللہ، سبحان۔ وانگ پھلاں دے دل کھڑ جاوے، جے گھر میرے ماہی آوے۔ واہ۔ نال ادب دے، نال ادب دے پلکاں اتے، واہ، واہ۔ پیار دے دیپ جلاواں میں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نال ادب دے پلکاں اتے، پیار دے دیپ جلاواں میں۔ تے عشق تیرا او رنگ وکھاوے، پیار دی راہ وچ جند رل جاوے۔ آہا، آہا، واہ۔ عشق تیرا او رنگ وکھاوے، عشق تیرا، عشق تیرا او رنگ وکھاوے۔ پیار دی راہ وچ جند رل جاوے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مٹی دے نال، مٹی دے نال میں مٹی ہو کے، واہ، سدا حیاتی پاواں میں۔ ماشاءاللہ، واہ، ماشاءاللہ۔ مٹی دے نال مٹی ہو کے سدا حیاتی پاواں میں۔ نیر شہر، ماشاءاللہ، مدینے جا کے جوگیاں والا روپ رچا کے۔ واہ، واہ۔ نیر شہر مدینے جا کے جوگیاں والا روپ رچا کے۔ اللہ۔ خاک درِ محبوب دی مل کے، خاک درِ محبوب دی مل کے اپنا آپ سجاواں میں۔ ماشاءاللہ۔ خاک درِ محبوب دی مل کے اپنا آپ سجاواں میں۔ جے سد لے قدماں وچ سوہنا، شہر مدینے جاواں میں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ پیاریو، ہر مسلمان دی، ہر نبی پاک سچے صاحب دے امتی دی دلی ترجمانی کر رہے سن ساڈے اج دے اچیچے پروہنے محمد ذیشان مدنی ہوری۔ پیارے ویکھن والیو، پروگرام دا باقی حصہ کل ملاحظہ کریا جے۔ او چل میلے نوں چلیے۔ رونق ہو جاؤ جھٹ۔